او کبریٰ دھی۔ ہاں جی ابا۔ میں جاندا پیاں شہر۔ ہاں جی۔ تے آ مریم نواز والے آئے ودن سروے کرن والے۔ اچھا۔ بے نظیر والے پیسے جیویں ملدے نیں، آپاں بے نظیر دا کوئی نہ ہی کرایا سروے۔ ہاں جی۔ تے پیسے ڈھیندے پین تے جیہڑا آوے آہے کاٹ۔ اچھا۔ تے سروے کرا لویں۔ ٹھیک ہو گیا۔ ہاں، ایہہ نہ ہووے آپاں بے نظیر والے پیسے تے رہ نہ جاویے۔ ٹھیک ہو گیا، کرا لیساں۔ السلام علیکم۔ وعلیکم۔ کبریٰ جی، کی حال ہے؟ ٹھیک ہے۔ ایہہ سال ہو گئے پیسے تے 5000 روپے دینا، اوہ تے میرا دیو اج۔ کدوں دیویے تینوں؟ آ تیرا پیو ادھارا لے آئے۔ اچھا، میرا پیو گیا ہیگا، مڑ آ جان تینوں دیسی۔ ٹائم ٹوم جیہڑا مینوں دیو سہی۔ چل 2 دن سانوں ٹائم دے جا، تے تینوں دینے آں۔ چلو ٹھیک ہے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ مریم نواز شریف دے سروے واسطے والے آں۔ اج کل جیہڑے غریب عوام ہے نا، اچھا۔ غریب عوام دی خدمت کرن واسطے سروے کرائندے والے آں۔ ایہدے وچ تہانوں غریباں نوں بڑے بڑے فائدے ہونے۔ تہانوں مفت پکھے ملسن۔ ہاں جی۔ مفت سولر پلیٹاں ملسن۔ ہاں جی۔ تہانوں ہر مہینے دا 20 توں 25 ہزار روپیہ ڈھیسی۔ صحیح، ڈھیسی سانوں؟ ہاں جی، ہاں جی، تے جیہڑا ہے نا اپنا بے نظیر والا۔ ہاں جی۔ بے نظیر والے پیسیاں توں ودھ کے پروجیکٹ مریم نواز سوچیا ہے خاص طور عورتاں کان۔ اچھا۔ اس ٹیم وچوں آئے آں تے سروے کروائندے ونے آں۔ تسی دسو، تہاڈی اولاد ہے؟ ہاں، ہے۔ کتنی اولاد ہے؟ ہیگی چار پنج نیں۔ ماشاءاللہ، اولاد بے فارم بنی ہوئی ہے؟ ہاں، بنی ہویا۔ اچھا، مینوں ایہہ دس، مینوں توں غریبنی جئی لگنی ایں۔ ہاں، غریبنی۔ اسی غریب جے، اساں بڑے زمیندار ہاں۔ تہاڈے بے نظیر والے پیسے دیندے نیں کہ کوئی نہیں؟ کوئی۔ اوئے ہوئے، تسی اتنے غریب تے تہانوں بے نظیر والے پیسے نہیں دیندے؟ کوئی نہیں دیندے سانوں تے۔ توبہ، توبہ۔ اے سروے سروے کروایا بے نظیر والا؟ کروایا ہاں ہی اگے۔ لیکن جیہڑا آ سروے ہے نا، آ سروے، ایہدے وچ تہانوں پیسہ ملسی ٹھکا ٹھک۔ اچھا۔ اگر تسی آکھو نا ساڈے سب توں پہلے پیسے سانوں ڈیون، مڑ تھوڑا جیہا نا کم تہانوں کرنا پوسی۔ کی کم کرنا؟ ایویں 2-1 ہزار روپیہ دیونا پوسی۔ تہاڈے پرسوں پیسے 30 ہزار روپیہ دو قسطاں توں تہانوں ایڈوانس ملسن، ماہ رمضان دے وچ ملسن تہانوں سولر پلیٹاں، ہیٹر شیٹر توں راشن تک تہانوں گورنمنٹ دیسی۔ چل اچھا، ہاں جی، میں جا رہیا ہاں مڑ۔ او گل سن، میں تیرا کر دینا، توں ہے غریب جئی۔ ہاں۔ غریب مائی ہے۔ غریب پیو دی دھی ہے، مزدور پیو دی دھی ہے۔ تاں مینوں احساس آیا، پر ایہہ دسیں کسے نوں نہ۔ نہیں دسدی میں کسے نوں۔ 2000 لایا، شناختی کارڈ لایا، تیرا میں اتھاں ہی سروے کرواواں۔ جیہڑا میں چا لیاؤں۔ چا، چا۔ آ جا، آ جا، آ جا۔ 2000 روپیہ وی تے آئے ساڈے۔ ہاں، 2000 روپے دے دے۔ ویکھیا، سانوں لٹ کے نہ لگے جاوے آ۔ اے لے، لا جا بی بی۔ نہیں، نہیں، لا جا بی بی، لا جا۔ نہیں، نہیں۔ لا جا بی بی، لا جا۔ اگے ہی میں آیا نا۔ لا جا مڑ۔ نہیں، نہیں، نہیں۔ او میں آہندا پیا مزدور پیو دی دھی۔ اچھا۔ مزدور بیٹی ہے، ساڈا حق بندا ہے تیری خدمت کرنا۔ 2000 تے اساں اگاں افسراں نوں دیونا۔ چلو۔ تیرا ناں فرنٹ تے لایا ہونا۔ صحیح، صحیح باؤ۔ پورے نا؟ پورے نو، ریکارڈ دے۔ کی ناں ہے؟ قاسم۔ نہیں، تیرا ناں قاسم بی بی؟ ہاں، میرا ناں کبریٰ۔ کبریٰ، کبریٰ، اچھا، قاسم تیرا مرد ہے۔ ہاں۔ تے پرنی ہوئی ہے؟ ہاں جی، پرنی۔ مرد کی کریندا ہے کم؟ ہاں، بس مزدوری کریندا، ہور کی کرنا شودے۔ اچھا۔ اچھا، کبریٰ، تیرے سوہرے دا ناں کی ہے؟ نصیر۔ نصیر، کون ہوندے ہو؟ کھوکھر۔ کھوکھر۔ کتنی اولاد ہے تیری؟ پنج۔ پنج۔ کی کی ناں ہے؟ تمینہ بی بی۔ تمینہ بی بی۔ دوجا ناں؟ امین علی۔ امین علی۔ لا جا یار وارا۔ عبداللہ۔ عبداللہ۔ زرینہ۔ زرینہ۔ عثمان علی۔ عثمان علی۔ پورے ہو گئے۔ اے آ لے۔ ہاں، ویکھ لے، تیرے سامنے نمبر چلدے پئے۔ ہاں، چلدے پئے۔ چلدے پئے نا۔ ہاں۔ اللہ دے حکم نال 4-5 دینہاں دے وچ وچ پیسے تہاڈے گھر ہوسن، ٹھیک ہے نا؟ مہربانی ہوسی بھائی۔ تے پیسے دے بارے دسنا کسے نوں۔ نہیں دسدے۔ چنگا۔ چنگا۔ اللہ دا بندہ ہی آئی کوئی۔ السلام علیکم۔ او وعلیکم السلام۔ بھائی نواز، کی حال ہے؟ اللہ پاک دا شکر۔ او نمبردار کول سروے والے آئے بیٹھے ہن۔ سروا کرا لو، جیہڑے مریم نواز والے پیسے دیندے ہن۔ ہاں۔ او آئے بیٹھے نیں۔ چلو میں پچھنا کبریٰ دی نوں۔ او کبریٰ دھی۔ ہاں جی ابا۔ اوئے، او نمبردار کول سروے والے آئے بیٹھے ہن۔ میں تے گھرے کروا لیا ہے۔ کیویں؟ ایتھے آیا ہائی بھائی کرن تے میں اوہدے کول کروا لیا ہائی۔ او میاں، اساں سروا کرا لیا ہے۔ بھائی جی، او تاں ہن آئے ہن، نمبردار کول بیٹھے ہن۔ پیسے نہیں لیندے؟ نہیں، او پیسے نہیں لیندے۔ او کبریٰ دھیے، کی کیتا ای؟ او تاں پیسے ہی نہیں لیندے۔ اس آکھیا کل پرسوں تیکر تہاڈے آ جاسن پیسے۔ اوئے، او بھاؤ، کسے ٹھگو تے پے گئے ہو۔ او دھی، لٹوا چھڈیو ای 2000۔